جینوں لکھیا ہے بخت حیاتی دا، جینوں تار حویلی لکھیا ہے، تے جیہڑا ودا ہویا نال گلاب دے وانگوں، جیندا روپ چنبیلی لکھیا ہے۔ جیہڑا ودا ہویا نال گلاب دے وانگوں، جیندا روپ چنبیلی لکھیا ہے۔ تے عاقب ڈار، کدی لکھیا ہے تار سمندراں توں، کدی راسب کھیلی لکھیا ہے۔ او میری دسیا ہے ماں اے پیو اے تیرا، جداں میں بانہہ بیلی لکھیا ہے۔ میں عمر نبھائی ہے، مینوں پتہ ہی نہیں لگا میرا بیلی ہے یا پیو ہے۔ میری ماں مینوں دسیا ہے، اے پیو اے تیرا، او جینوں توں ہی بانہہ بیلی لکھیا ہے۔ اور ساڈے ہک ہک ست تے 100 100 جی، جیندی سوچ ملاحظہ بنیا ہے، جیندی سوچ ملاحظہ بنیا ہے۔ اور پیو دا کم ہوندا، اولاد جم گئی، محنتاں کر کے پال پوس کے جوان کیتا، مڑ انہاں دی شادی ہو گئی۔ جداں چولہے وکھرے ہوون دی گل آئی نا، تے پیو جے چا آکھیا بھئی پتر، کم بھیڑا ہے، تے اس اگوں آکڑ تے آکھنا، توں ساڈے کان کیتا کی ہے؟ توں ساڈے کان کیتا کے؟ اور ساڈے ہک ہک ست تے 100 100 جی، جیندی سوچ ملاحظہ بنیا ہے، ساری عمر دی خدمت گاری دا ساڈا منٹ یا لحظہ بنیا ہے۔ تے اوداں قدر محسوس ہوئی اکھیاں دے اگوں جدن جنازہ بنیا ہے، اگوں جدن جنازہ بنیا ہے۔ او یار، او جنت لبھائیں مر ونجن توں پہلے، جیندا پیو دروازہ بنیا ہے۔ او جنت لبھائیں۔ شاعری، ایہی شاعری ہے۔ ساڑے دھپ تے کنڈ، تاں کنڈ مگروں۔ مہربانی جی، مہربانی سر۔ ساڑے دھپ تے کنڈ، تاں کنڈ مگروں کھلے آئے منہ چوریاں کان ہوندن۔ جیہڑے حال اچ ہوون ست بسم اللہ، لوڑاں راسب پوریاں کان ہوندن۔ تے دو پیر پیویون پچھلے پہرے، گھٹ ذہن غروریاں کان ہوندن۔ ماواں منیاں ٹھڈیاں چھاواں ہن، بھلا پیو مزدوریاں کان ہوندن۔ بھلا پیو مزدوریاں کان ہوندن۔ اساں راسب لاڈلے ماواں دے۔ مہربانی صاحب۔ مہربانی جی۔ اے پیسیاں دی خماری اس طرح دی ہے جی۔ بندہ، ہاں، انہاں دے جوش وچ پتہ نہیں کے کجھ کر ویندا۔ اساں راسب لاڈلے ماواں دے، ہائیں بے شک لاڑے پیو دے۔ پھلاں وانگ ملائم معلوم ہوندن الفاظ کراڑے پیو دے۔ تے راٹھاں ورگے راج جہان تے کیتے ن، ہاسے بالکل ماڑے پیو دے۔ او نہیں ماں دیاں لوریاں ذہن توں لتھیاں، ہن یاد کنڈاڑے پیو دے۔ مہربانی جی۔ اور میرا دکھ توں کلیا بجھ گیا ہے، کسے اج تائیں 100 نہیں منیا۔ مہربانی جی۔ کسے اج تائیں 100 نہیں منیا، ودے ظرف پنیندن پیڑھیاں تائیں، پر نال کھلو نہیں منیا۔ تے نت رڑکی اے پانی نال مدھانی، پانی قطعاً گھیو نہیں منیا۔ او وی جنت پئے لبھدن اج توڑی، جنہاں پیو نوں پیو نہیں منیا۔ او کیڑا فائدہ ہے جشن مناون دا، جداں سوچ آزاد نہ ہووے؟ کیڑا فائدہ ہے جشن مناون دا، جداں سوچ آزاد نہ ہووے؟ چلو خیر اے، مر گیاں نقش پیو دا، جینوں جیندیاں یاد نہ ہووے۔ چلو خیر اے، مر گیاں نقش پیو دا، جینوں جیندیاں یاد نہ ہووے۔ تے رہ راسب قبر دے ایریاں تائیں، وچوں ختم سواد نہ ہووے۔ او زر مال جاگیر ضروری نہیں، بندہ بے استاد نہ ہووے۔ سکھ لکھیے کہیں دی زندگی دا، یا نتر کے رونا لکھیے، یا لکھیے روپ سواہ ورگا، یا کوئی مکھ موہنا لکھیے۔ تے پلے غربت کڑمی ککھ نہیں چھڈیا۔ کیویں کف تے چوݨاں لکھیے، یار جیہڑا ہووے جتنا ملخ دے وچ، اوہنوں راسب سوہݨا لکھیے۔